نبی سید عاشقوں میں تواڈے سامنے آیت پاک تلاوت کی تھیم جہنے وچ اللہ سی فرمیندے کل محبوبہ تو آکھرے اپنی امت کو تے میری خلقت اللہ سیاں تو خود ہی تا قرآن چلے نہ بیٹھی کتھیں آدھی یا ایوہ الناس اے لوگو کتھیں آدھی یا ایوہ الذین آمنو اے ایمان والے سیاں اتھول محبوب کو بیٹھا کھینی میرا کریمہ قرآنی تیدا ہوئے جہانی تیدا ہوئے چھک داتا ایمیں ہے اعلانی تیدا ہوئے فرمائنے محبوبہ جیڑی تیری مٹھڑی زبانے جڈا علین دی تھردہ سارا جہانے خوش تھی دارش تیرا برحمانے سیمینی علین دا تو آکھ دے بے فضل اللہ و بے رحمت ہی محبوبہ آکھ دے اپنی امت کو تو ہاڈے رب دا فرمانے جائے ویلے میرا فضل نصیب تھی وے میری رحمت نصیب تھی وے فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا والکنجوسی نہ کرے جو ول میری رحمت کے فضل کو دیکھتے خوش آمنے جو یارو پوچھو علامہ صاحب کنو اکھے سن یار جتنی مفسرین انہیں لکھے میاں فضل کنو مرادی محمد مصطفیٰ ہے رحمت کنو مرادی محبوب خدا ہے جد رب محبوب کو بھجوا چھوڑے ہر سنی ٹھر ٹھر میرے محمد میلاد منا چھوڑے نعرہ رسالہ نعرہ حیدری جشن عید میلاد النبی نبی سید عاشقو جیڑے ویلے بندہ خوشی کریں دے غسولی کریں دے کپڑے بھی نوے وٹیں دے اتر کستوریاں بھی لیں دے لوگیں کوئی پیا سڑیں دے دیگا بھی پیا پکیں دے وہ یارے کیوں تن پیا مریں دے آکھیں خوشی کی تھی اپنے بال دی آج جہانگیر صاحب کنو پوچھو کیوں دیگا پکائنی آکھیں خوشی کی تھی کھنا آمنہ دے لال دی او کئی خوش تھی دے اپنی زال کی دے کئی خوش تھی دے اپنے بال کی دے کئی خوش تھی دے اپنے مال کی دے حضور دا عاشق خوش تھی دے آمنہ دے لال کی دے